بزرگ پہ جاون بازار دے اندر سرد موسم ایک پیارے ویکھیا اللہ دے پیارے ولی ہیں کیوں نہ ہوئے خدمت دا موقع حاصل کر لے انہاں جلدی نال دودھ گرم کیتا اچھے طریقے نال گرم کر کے پیالہ دودھ دا بھریا بزرگاں دی بارگاہ وچ عرض کیتا بزرگوں وچ پالی ہوئے کرم ہوئے مہربانی ہوئے جی فرما تھوڑا ٹائم عطا کرو تہاڈی خدمت کرنی بزرگ اندر آئے انہاں دی دکان آئی جو بھی ہے جس میں بیٹھے پیالہ پیتا دودھ دا پیالہ پیتا نا تو سردی دے موسم دے اندر جدوں دودھ گرم ہوئی میں نا سکون ملدا ہے بڑا پیارا سکون ملیا اطمینان ملیا یہ جڑے بزرگ ہیں نا یہ کسی دا کچھ رکھ دے نہیں یہ کچھ نہ کچھ دین دے وہ بزرگاں جی میں دودھ پیتا سکون ملیا انہوں نے آکھیا کیوں نہ ہوئے تساں ساڈی خدمت کیتی ہے اسی کچھ نہ کچھ تانوں وکھائیے نہیں عرض کیتی سونیا کرم ہوئے تسی لاجپال ہو جویں دل آ کے وکھاؤ اس نے وہ دکاندار نیڑے کیتا نیڑے کر کے بزرگاں نا یہ میں گل کردا پیا انسانیت دی بزرگ جڑے سن انہاں قریبوں نوں کیتا سر تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا بھلائی نگاہ مار کے بازار دے وچ انہیں نگاہ جو ماری بازار دے وچ انہیں کہ سنا کے پہ نظر آندے انہیں کیا سور بندر خنزیر سب بٹھوئے سارے جانور اے زہریلے کٹن والے اے وجہ پہ نظر آندے فرمایا اچھا جی اچھا بزرگ نے ہاتھ اٹھا لیا فرمایا ہن کی پہ نظر آندے وہ ویکھیا تو انسان چلتے پھرتے شکل انسان پہ نظر آندے اس پہ بزرگ نے فرمایا رات سمجھا ہے آپ کی سونے نہیں سمجھا فرمایا اندروں سارے سب کٹھوں خنزیر مان چکے نہیں ہیں تو شکل انسان والی موجود ہے میں عرض کرتا پیا کہ معاشرتی اقتدار انسانیت کے معنی مفہوم تو نہیں جگہ کوئی نہیں معاشرتی اقتدار انسانیت کے درجے تک بھی نہیں پہنچ رہی بجائے اس دے کہ مسلمان ہونے کا دعویٰ کریے